جی ماشاءاللہ، اللہ خیر، اج بھین بھراواں نال اپنی ساری جیہڑیاں نا اوہ شیئر کر رہے آں۔ عاصمہ اس تے روٹی پکا رہی اے اور نال نال سانوں پکا کے دیندی پئی اے۔ آپ وی کردی اے تے کمیل بیٹھا ہویا اے۔ کمیل دہی گھلی تے چینی کہ نہیں؟ ہاں جی۔ تے ضامن وی ماشاءاللہ لگا ہویا، نال ضامن نے دہی رکھیا، نال سالن۔ اور میں نال چاول، رات دے چاول پکائے ہوئے تے میں نال چاول کھا رہیا، بعد روٹی وی کھانے آں۔ چلو گھول لو، گھول لو ہن ایہنوں چنگی طرح گھولنی رکھ، کھا شروع کر، ٹائم تھوڑا رہ گیا اے۔ اچھا، شاباش، ہو گیا مٹھا؟ ہاں، جے نہیں ہویا تاں پانی۔ اور اج آئی ہے۔ نی سا، نی سا دا پا، پا گا ما پا، دا گا نی سا، نی سا رے سا، دا۔ ساڈی جیہڑی نا سحری اے، میں پہلے چلو شیئر کریے تے فیر اسیں شروع کرنے آں۔ ٹائم ہلے ہے تھوڑا جیہا، ادھا گھنٹہ۔ تے عاصمہ وی جلدی جلدی دی پکاندی اے تے کھاندی اے۔ ہاں جی۔ میں وی کھاندی آں، میں کہندی میں پکا لاں پہلے روٹیاں کوئی چار۔ ہاں۔ جلدی جلدی چار روٹیاں پکا کے تے تے پہلے تاں اوہ جیہڑی سے قربت کے لیے خاص ہے رمضان، ہر صاحب ایمان کی میراث ہے رمضان۔ مومن ہے تو ہر پل کو اخوت سے گزارے، اخلاص ہے۔ تے ماشاءاللہ جی، بھین بھائیو، ایہہ ساڈی سحری دی روٹین ہوندی اے، جیہڑی کافی دن ہو گیا، میں کہندا افطاری دے دو دن، افطاری دے شیئر کر چھڑی اے، ہن سحری وی کر دینے آں۔ تو ایہہ ساری باہر ہلکی ہلکی بارش ہو رہی اے ساڈے نا، بارش وی ساری ٹائم لگی ہوئی اے۔ دیکھیا سارے گلی ہوئی دی، باقی نھیرا اے۔ تو ایہہ ہی تے سارا کچھ، ہاں۔ ہن کالجا کھجو گیا، انج نکل کے تے آیا نا کچھ۔ کوئی عاصمہ ٹھیک نہیں، بس اوہ وی اپنی بیماری آ روندی رہندی اے، مینوں ایہہ ہون ڈیا، مینوں اوہ ہون ڈیا، بس ایہہ وی ٹھیک نہیں، ایہدا وی کوئی پریشانی اے۔ بہت وڈی پریشانی بن گئی اے میری تے۔ ہاں۔ میں تے اینا کو رونی آں، میں تے کل اینی کو تنگ ہو گئی سی، اینا روندی پئی سی میدے دی وجہ توں۔ ایہہ میدے تے اینا کو وزن اے، کالجا ہی کھچیا جاندا اے، انج ہوندا کہ میں ہنے مر چلی آں، ختم ہی ہو جانا اے۔ ہاں، اس طرح دی میرے نال پریشانی بن گئی اے۔ لتاں میریاں کل وی نہیں، بالکل ہی نہیں چلدیاں پئیاں، میں ڈگ ہی گئی سی۔ بس آخر جیہڑا ٹائم اے، سحری دا وقت، اللہ پاک توں شفا دے، بہتر شفا اللہ پاک نے دینی اے۔ میں ایہہ دعاواں ہی کرنیاں اپنے واسطے۔ ایثار ہے، احساس ہے رمضان، احساس ہے، احساس ہے، احساس۔ ماشاءاللہ، دیسی گھیو تھوڑا گھر جمع کیتا ہویا، جوڑیا سی ڈبے چ عاصمہ تے، اوہ میں رمضان واسطے۔ تے اوہ ماشاءاللہ روٹیاں نوں چوپڑیا جا رہیا۔ میں رمضان دے وچ کہ پروٹھا وغیرہ نہیں نا کھاندے ہیگے۔ تے ایہہ کوئی ملائی وغیرہ ددھ لئی رہے تے اوہ لاہی دی تے اوہدے نال نا عاصمہ نے گھیو جمع کیتا دیسی۔ ہاں جی، اور ماشاءاللہ، گھر دا تھوڑا جیہا دیسی گھیو بنایا دا سی۔ ملائی لاندی نہیں سی ددھ توں۔ ہاں۔ ماشاءاللہ، رمضان۔ ہوتی ہیں روزہ داروں پہ رحمت کی بارشیں، ٹلتی ہی جائیں کیسی بھی ہوں آزمائشیں۔ بچیاں دی میں بعد چوں پکا لینی آں، چھوٹیاں دی۔ چل کر لا، کر لا توں وی فیر نا، میں روٹی پاواں اپنی۔ شابا کمیل جلدی کر۔ کمیل نوں دیو ہور اتھوں۔ ہاں۔ او بس۔ ہور کھا لا، سویرے جمعہ دا روزہ رکھنا اے۔ سویرے چڑی روزہ نہیں رکھنا توں۔ کس ٹائم؟ 12 وجے کرنا، میں مما لگا کرنا۔ اج پورا روزہ رکھنا، اج چڑی روزہ نہیں رکھنا، ٹھیک اے؟ ہاں۔ ضامن دے پورے پورے، ضامن نے سارے رکھے، سارے رکھے نا ضامن؟ راضی خدا ہے جس سے وہی نیک بخت ہے، چہرے پہ نور۔ ماشاءاللہ سحری ساڈی اہتمام ہو گئی اے اور اینڈ تے غفران وی اینڈ تے اٹھ کے آ گیا جی، اوہ سترا اٹھ گیا تے ماں نے کہیا، "چل توں وی کھا لے، میں وی کھانا اے۔" اوئے۔ گگو وی بول رہے نیں۔ ہاں۔ توں گگو بولیا۔ تو بھین بھائیو، ماشاءاللہ سحری اسیں کر لئی اے۔ تو غفران اوہ اٹھیا جی جناب، تے اوہ کہن لگا، "میں وی روٹی کھانی اے۔" تے اوہنوں کہیا، "جی کھا لو تسیں وی، ہن ضد کردے پئے او۔" کھاندے کھاندے ادھر آواز اوہنوں گئی اے تے اٹھ پیا۔ غفران، جلدی کرو، ویکھو اذان ہو گئی اے نی۔ ٹھیک اے۔ وضو کر کے آنا تے فیر۔ ہاں، وضو کر کے آنی آں۔ برتن چک لا۔ ہاں، تے کر لے۔ وضو کر کے نماز پڑھ کے فیر میں لیٹاں، میں وی لے کے آؤں۔ چل ٹھیک اے، میں لے آؤں۔ فریج توں بغیر سانوں پرابلم سی، فریج ہوئے نا تے فیر گھیو شیو بندہ ملائی رکھ لیندا ہن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، اللہ پاک روزے نمازاں قبول کرے، دل دیاں جائز مراداں اللہ پاک پوریاں کرے۔ تو نالے اج جمعہ المبارک اے، مینوں سارے بھین بھراواں نوں میرے ولوں جمعہ مبارک۔ اج رمضان دا ماشاءاللہ دوسرا جمعہ اے، تو بہت بہت مبارک ہوئے۔ جمعہ پڑھن چلے آں۔ 12:30 تقریباً ہو گیا، 12:30، 12:45 the time ہو گیا تقریباً۔ تو جا رہے آں، کیونکہ موسم وی خراب ہویا، چھٹاں آنیاں شروع ہو گئیاں نیں ماشاءاللہ۔ شکریہ بھین بھائی جیہڑے آندے نیں، میری ویڈیو ویکھدے نیں، اللہ پاک سلامت رکھے۔ ٹھیک اے، میں جانا جمعہ پڑھ آنا جا کے۔ چلو ٹھیک اے، تسی جمعہ پڑھ آؤ تے ایہہ کہ بازار وی نہ رہیو۔ اوتھوں جا کے نا آلو پیاز، آلو تے اوہ پودینہ وی لے کے آنا اے۔ اچھا۔ چاٹ بنانی اے ذرا روزے واسطے کرنا، آلو لے کے آیو چیتے نال۔ چلو ٹھیک اے، لے آواں۔ بریڈ اک شاپر لے آیو، چھوٹا جیہا ملدا اے۔ اوہ تیرے واسطے؟ ہاں جی، میرے واسطے۔ چلو ٹھیک اے، توں بریڈ ای کھانی ہن۔ ہاں جی۔ تے چلو جی، بارش شروع ہو گئی اے، میں جانا اور باقی روٹین بعد چ۔ کنوں دینا پیا بھاویں، مینوں وی دینے نیں۔ ہاں، کلو آلو دے دے۔ اج بناواں جی اسیں چاٹ۔ موسم ٹھنڈا، پر اوہ پکوڑے نے دو تن بنا لئے۔ تو جمعہ پڑھیا، جمعہ پڑھ کے آ کے تے سامان لے کے، کوئی پودینہ تے دھنیا تے سبزیاں سبزیاں چاہیدیاں سی، اوہ لے کے نا تے ویسے بیٹھا آں، بارش ہو رہی اے تے رکشے تے بیٹھا آں ذرا۔ اچھا جی۔ تو چلنے آں گھر، تیاری کرنے جا کے، کوئی چٹنیاں چٹنیاں بنانیاں نیں، کوئی چاٹ دا سامان پہنچانا اے۔ تو چلنے آں یار، بارش بورش اے گھٹ ای اے، عوام وی گھٹ نظر آن ڈئی اے۔ تے ماحول دیکھ سکدے او ساڈے ٹاؤن دا، لاری اڈا دا ماحول اے، بارش نال کی بنیا ہویا اے۔ ایہہ کوئی لائناں چ لائے آ رکشے، بدلاں والا کوئی سین بنیا ہویا۔ ماشاءاللہ جی، میں آ رہیا ہاں، اپنے پنڈ نوں جا رہیا۔ تے میں ویکھدا پیا، میں کنکاں فصلاں ہوئیاں پئیاں نیں، تیار نیں فصلاں ہن ماشاءاللہ۔ چلا سامان لیا کے دتا عاصمہ نوں اور افطاری دی تیاری کرنے آں اور جو جو تیار عاصمہ جس طرح کر رہی اے، اوہ تہانوں اپنی روٹین دسنے آں۔ سحری توں شروع ہویا اپنی مکمل روٹین دسن واسطے۔ تو 5 وج گئے نیں، 4:45 تقریباً ہو گئے نیں، مگر جیہڑی ساڈی تیاری ہیگی آ، اوہ وی ساڈی ویکھ لو تسی۔ شکر اے میں نا، تسی ٹائم دے آ گئے او تے ٹائم دی مینوں سبزی لیا دتی اے۔ میں آلو تے چنے ابالے نیں، چاٹ بناواں گے۔ ٹھیک بھائی، لیا تا میں، بدل بدل سا ہویا سی، میں کہندا کہ چلو پہنچاواں میں۔ چلو شکر آ کہ پہنچا دتا تسی، ٹائم دا آ گیا۔ میں ہانڈی پکانی آ ہن، ہانڈی پکا چلو جی، ہانڈی، اچھا، چلو پہلے پکا لو ہانڈی۔ پہلے پیاز کٹ گیا، ایسے واسطے تے میں لگی آ کہ چل نماز پڑھنی اے۔ چاٹ واسطے پیاز کٹیا ہیگا؟ نہیں۔ چاٹ واسطے علیحدہ کٹنی فیر۔ ہاں جی، ایہہ کٹنا اے چاٹ واسطے۔ ٹھیک اے جی۔ اور چلو جی، چاٹ تیار کرنے آں۔ اس طرح پہلے وی کل پرسوں اپنی ویڈیو چ بنان ڈئے چاٹ۔ چلو بنائی تے میں کہیا پکوڑے رہن دیو، بندے وی نہیں ہیگے۔ مینوں ویسے وی چاٹ پسند اے، میں چاٹ کھا سکدی آں۔ آہو۔ تلی دیاں چیزاں نہیں کھا سکدی، پکوڑے، سموسے وغیرہ ایہو جیہیاں چیزاں میں نہیں کھا سکدی، چاٹ میں کھا سکدی آں، تاں میں شوق نال بناؤنی آں کہ چل چاٹ ای بنا لینے آں۔ اچھا، میں بہاولپور جگ آیا سی آئل واسطے نا، اوہدے چ پا رہے آں جی، اور ایہہ ہلے پہلی دفعہ لگیا لان، تو آئل پانے والے چ پتا نہیں لیٹر پیندا کہ نہیں پیندا ہن۔ پے جانا لیٹر۔ تے چلو، ایہہ بڑا خوبصورت اے، پہلے لکھیا وی اے لیٹر دا پورے۔ ایہہ اتے تعداد لکھی اے لیٹر دا۔ چلو، سٹو وچ۔ بسم اللہ۔ جی پاواں ہانڈی چ۔ ماشاءاللہ تیاری فٹوفٹ چل رہی اے، ٹائم رہ گیا تھوڑا۔ جلدی جلدی ویکھو، بچے نکے سارے مگر، مینوں پاپا جی ایہہ دیو، ماما پاپا جی۔ توں ادھر آ، تیرا روزہ اج پینے آں۔ اوئے نکیا اوئے، توں اج کمال دا روزہ، کمال وی اج لگا، ٹائم تھوڑا رہ گیا، ٹائم تھوڑا رہ گیا۔ دسو کی کی تیار کیتا جی افطاری لئی؟ واہ جی واہ، ماشاءاللہ۔ ایہہ کی اے ارم فاطمہ؟ ہاں؟ ڈبل روٹی۔ اوئے ڈبل روٹی کیا بنا رہے ہو؟ ایہہ تے پیاز کٹیا جا، پیاز کاہدے لئی آ ہن؟ پیاز جناب چاٹ لئی، اوہ کاہدے لئی؟ ایہہ عاصمہ وی وچاری کم لگی رہندی اے، کم لگی رہندی اے، فیر لڑدی اے ساڈے نال، پچھ لئیے تے۔ آہو، نال ہو کے تسیں۔ بس ٹھیک۔ چاٹ، میں کہہ رہی آں ٹائم تھوڑا اے۔ میں کہیا ہور وی کم کرنا آ۔ اچھا، چاٹ۔ اچھا جی، ٹھیک ہو گیا، ڈبل روٹی ہو گئی اے، ہو گیا، پیاز ہو گیا۔ ہن چاٹ چ پانا سی پیاز؟ پیاز پا نہیں لیا؟ نہیں۔ اچھا، پایا نہیں، ٹھیک اے۔ ایہہ ہو گیا، دہی ہو گیا جی، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک برکتاں پائے۔ ایہہ ارم فاطمہ سٹ لینی تھلے۔ ارم فاطمہ بار بار تھلے وج پئی۔ تے ٹھیک اے جی، ایہہ دہی وی گھر جمایا اے اسیں ددھ، ایسو گھر ددھ لینے آں، جما لینے آں کوئی۔ اس طرح ساڈی افطاری دی اج روٹین چل رہی اے اور جمعے دا روزہ افطاری ہو رہیا ساڈا، ماشاءاللہ، اللہ پاک قبول کرے۔ عاصمہ وچارا نا ٹھیک بیمار سی، تہانوں پہلے وی شروع توں ویڈیو دسدے پئے سی اور کم لگی ہوندی اے سارا دن۔ آہا، کیا بات اے، پیاز ہو گیا۔ روزہ کشائی کے وقت ہے، جینے کے لیے رشتہ انفاس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ اس بارگاہ پاک میں جھکنا نماز میں، یعنی رکوع و سجدہ میں رکنا نماز میں، بخشش کے وسیلے کی طرح آس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ نور خدا ہے، نور محمد ہے بے پناہ، دو نور۔